اقرار دیوا اوتھے حسن ایتھے نام ہے اوتھے مصر ایتھے عرب ہے اوتھے عورتاں نے ایتھے مرد اوتھے ہاتھ ایتھے سر اوتھے ایک بار ادھر بار بار آلہ حضرت نے انو اپنے لفظاں وچ لایا ہوندا ہے آپ فرماندے نے حسین یوسف پہ کٹی مصر میں انگشت زنا حسین یوسف پہ کٹی مصر میں انگشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب ذرا ذوق نال کہہ دے سر کٹاتے ہیں تیرے نام اوئے عرب دے مرد تے جتھے رہ گئے ایتھے ممتاز قادری ورگے حاضر دے اس نے یوسف پہ اوتھے بی بی آخدی ہے ذرا سامنے ہو پھر پہ ہاتھ کٹیندے نے ایتھے ویکھیا ہی نہیں سر کٹائی کھڑا ذرا ذوق نال کہہ دے حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب سر کٹ